وقل لهما قولا کریما. صرف نرم بولیاں نال ہی گل نہیں بننی بلکہ اللہ سونے نے فرمایا واخفض لهما جناح الذل من الرحمہ. انہاں دعا واسطے نرمی دا بازو جھکا دینا ہے. جویں جویں تیرا ابا امی آکھدے جان اوویں اوویں کردا چلا جا. جویں جویں مننا چاہن مناندا چلا جا. جویں جویں راضی ہونا چاہن راضی رکھدا چلا جا. اگر تیرے ماں باپ شرک دی دعوت دین پھر اللہ دا قرآن کہندا فلا تطعهما, پھر انہاں دے آکھے لگ کے شرک نہیں کرنا. اللہ جدوں مقابلہ آ جائے اللہ دا تے والدین دا, پہلے اللہ تے بعد اندر والدین, مقابلہ آ جائے اللہ تے رسول دا تے والدین دا, پہلے اللہ تے رسول تے بعد اندر والدین ہے جی. پھر نہیں دین دے معاملے دے اندر انہاں دی بات باقی. دنیا دے معاملے دے اندر اللہ نے مسئلے ہی ختم جھیڑے ختم کر دیتے. اللہ فرمائے وَصَاحِبُهُمَا فِي الدُّنْيَا مَعْرُوفًا. اگر تیرے والدین مشرک تے کافر نے وہ دنیا دے معاملے دے اندر انہاں نال بھی چنگا سلوک کرنا ہے. اے مانا ہے فرمایا معروف سلوک کرنے دا. جی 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 میں عرض کر رہا ادھر ویکھ اللہ نے آسمان تو حضرت موسیٰ والوحی نازل فرمائی ہے. الکبائر اندر علامہ ذہبی رحمت اللہ علیہ حافظ ذہبی رحمت اللہ علیہ لکھ دے رہنا کہ اللہ نے فرمایا میرے موسیٰ اعلان فرما دیو, ایک گل مشہور فرما دیو, جڑا والدین دا فرما بردار ہے اللہ انہوں اولاد بھی فرما برداری عطا فرمائے گا. جڑا والدین دا نافرمان ہے اولاد بھی ہو جی ملے گی جڑی انہوں جتیاں ہی مارتی رہے گی. الغرض یہ تے لینیاں دنیا واریاں نے میرے ویر. ادھر ویکھ ذرا ہاں حضرت ابراہیم علیہ السلام اپنی قوم نو واز کردے نے, قوم نہیں مندی, ماں نو واز کردے نے, ماں منن تے نہیں آ رہی. لمبی بات ہے. حضرت جناب ابراہیم علیہ السلام اپنے بابے نال گل کردے نے. ہر گل ہر جملہ شروع کرن تو پہلے کہندے نے یا اباتی یا اباتی یا اباتی, ابو جی ابو جی ابو جی. جی جی اور یا آباتی دا مانا ابو جی. ایک ایت بطور دلیل سورہ مریم جا کر کے تلاوت کرو. پورا رکوع حضرت ابراہیم علیہ السلام دی تبلیغ دا جڑی انہوں نے اپنے ابے آذر کیتی ہے. ایک ایت پڑھیے کہنے یا اباتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا. ابو جی نہ سن دے نے نہ بول دے نے, اپنے آپ نو باہر دھوپے پے ہون نیویں نیری آ جاوے بھجنے تو نہیں بچا سکدے, دھوپے او چھاویں نہیں کر سکدے. اور بھی ولا یغنی عنک شیئا, نہ ہی تانوں اور کوئی فائدہ دے سکدے نے. ابو انہاں دی عبادت کیوں کردے ہو؟ باپ خاموش ہے. مشرک کول دلیل جواب ہوندا ہی کوئی نہیں کہ مشرک کول دلیل نہیں ہوندی. حضرت ابراہیم علیہ السلام ہو دلیل دیندے نے, پھر کہندے نے ابو جی میں مگر باپ نہیں بولدا. تیسری دلیل دیندے نے باپ نہیں بولدا. مختصر گل کریے حضرت ابراہیم علیہ السلام چوتھی مرتبہ فرمان لگے بابا تسی جو شیطان دی عبادت کر رہے ہو نانا شیطان دی عبادت نہ کریا کرو. کدھر میرے اللہ سونے دے عذاباں دی گرفت اندر اللہ دے عذاب دی گرفت اندر نہ آ جائیو. باپ نو غصہ آیا. مشرک کولے ہوندا ہی غصہ ہے. مشرک گرم طبیعت دا گرم دلائل دا زیرو, دلائل دا صفر ہوندا, دلائل نہیں اودے کول ہوندے مگر مواد کولے دلائل دے انبار لگے ہوندے نے. اینوں جواب نہ آیا تے فوراً غصے دی حالت اندر کہندا ہے قال راغب انت عن آلہتی یا ابراہیم میرے الہاں تے خداواں دی توہین کرنے تو بعد آ جا. لا لم تنتہی لا ارجمنک وہجرنی
ملیا، میں تینوں پتھر مار مار کے رجم کر دیاں گا۔ دوسرا ترجمہ گھروں باہر کر دیاں گا۔ حضرت ابراہیم علیہ السلام برابر دے ہون والے اے نہیں آکھدے بابا تو مارے گا تے میں بھی ماراں گا، نا نا نا، پراں نوں منہ کر کے ٹر پیندے نے۔ نالے قدر قال سلام علیک، ابو سلام ہون پیو پوت نہیں لڑتے چنگے لگتے، میں تیرے نال کیویں لڑاں؟ باپ بیٹے دی لڑائی بنتی نہیں سرے تو ہے، باپ بیٹے دی لڑائی بولو نہیں جے بنتی، کہندے نے باپ بیٹا لڑتے اے لڑن والی جگہ ہی نہیں، لڑن والی بولو، کہندے نے ابو میں چلیا نال، کہندے نے سا استغفر لک ربی ساستغفر لک، میں اللہ دے حضور تہاڈے واسطے مغفرت طلب کردا رہاں گا، ساستغفر لک، استغفار کردا رہاں گا تہاڈے واسطے، کہ دے کولو ربی، اپنے رب کولو، میرا رب کون ہے؟ انہ کان بی حفیہ، جڑا بڑائی بریک بین